پیغمبر حضرات دی وقار آزادی دا مطلب نہیں کہ بندہ جناب آزادی لب گئی ہے اللہ دیاں ناشکریاں کرے آزادی دا مطلب نہیں کہ بندہ شرک کرے آزادی دا مطلب نہیں کہ بندہ رسول اللہ دی بغاوت کرے آزادی دا مطلب نہیں کہ بندہ کپڑیاں تو آزاد ہو جائے آزادی دا مطلب نہیں کہ جناب والا عورت دا سر دوپٹے تو آزاد ہو جائے آزادی دا مطلب نہیں کہ عورت دا لباس بازوان تو آزاد ہو جائے آزادی دا مطلب نہیں کہ بیٹی باپ تو آزاد ہو جائے آزادی دا مطلب نہیں کہ بہنا بھائی تو آزاد ہو جائے آزادی دا مطلب نہیں کہ بیوی خاون تو آزاد ہو جائے آزادی دا مطلب بندہ اللہ پاک دے اللہ پاک دا شکریہ ادا کرے آزادی دا مطلب بندہ رسول اللہ دے فرمان تے عمل کرے میں تاریخ اندر میں سیرت اندر میں قرآن اندر پڑھے ہے اللہ پاک فرمان دینے آزادی ملن تو بعد جیڑا بندہ جتنا بڑا اللہ تے اللہ دے رسول دا غلام بن جاندہ ہے اللہ پاک ایسے بندے نو اتنا بڑا وقت دا امام بنا دیندے نے اللہ اکبر اللہ آزادی لب جائے تھے اپنی من مانی نہیں کرنی آزادی لب جائے تھے اللہ دیاں ناشکریاں نہیں کرنیاں آزادی لب جائے تھے اللہ پاک نو ناراض نہیں کرنا یارو جان دیو جڑا بندہ آزادی لبن تو بعد من مانی کر دے اللہ تے اللہ دے رسول دیاں نافرمانیاں کر دے انہاں دا انجام اللہ پاک فرماتے نے موسیٰ پیغمبر ایک قوم من مانی تے اتر آئیے ایک قوم ناشکری تے اتر آئیے ایک قوم شرک تے اتر آئیے اللہ پاک فرما دینے زوریبت علیکم الزلہ فرمایا کائنات دے لوگوں پیغام نوٹ کیجئے جیڑا بندہ آزادی لبن تو بعد آزادی نو اللہ دی نعمت نہیں سمجھدا آزادی لبن تو بعد اللہ دی ناشکری کر دے فرمایا کائنات دے لوگوں اللہ دا پیغام تے اعلان نوٹ فرما لو اللہ پاک فرما دینے انہا یہودیاں نے انہا ظالمہ نے اللہ دی بات نو ٹھکرائے اللہ دی رسول دی بات نو ٹھکرائے فرمایا قیامت دیا کندہ تک دنیا دے کسے بھی کونے تے یہودی زندہ رہے گا اللہ پاک فرما دینے ذلت نادہ مقدر بنا دیتا ہے اللہ اکبر آزادی لبے پہلا پیغام کی کرنے بولو اللہ دا شکر کرنے نا شکری کرنی تے من مانی بھی کرنی ساڑھی آج 14 اگست تے کتنی من مانی ہوندی پئی ہے